غازی عباس نہر فرات دے کنارے تے آ گئے نے سواری نو روکیا نہر فرات تے آئے نے جلدی نہ سواری تو اترے نے پانی والا مشکیدہ بھرنا شروع کیتا ہے پانی والا مشکیدہ بھریا کہ خیال آیا عباس ڈھونڈتے آیا ہے ایڈی مشکل نال نہر فرات تک پہنچے آئے 3 دن گزر گئے نے 7 محرم دا پانی بند ہویا ہے چل تو تے پانی پی لے اے لوگو غازی عباس دیاں وفاواں ویکھیا جے چلو بھریا پانی دو اپنے ہونٹاں دے قریب لے کے آئے جدوں پین لگے نے نظر ماری پانی ول پانی چوں سکینہ نظر آ گئی نبی دا ایک گھرانہ لجپالاں دا ہے ایک گھرانہ سخیاں دا ہے جو منگیے اللہ انہاں دا صدقہ عطا فرماندا ہے تو بات دور نہ نکل جائے عرض کیتا ہے تے گھرانہ ہی بڑیاں شاناں والا ہے بڑیاں عظمتاں دا حامل ہے ہر اعتبار نال عرفات اعلیٰ ایک گھرانہ میرے مصطفیٰ دا گھرانہ ہے اور جدوں شہادت دی واری آئی اس اعتبار نہ بھی ویکھو میرے مصطفیٰ دا گھرانہ کڈا اعلیٰ نظر آئے گا پچھلے جو میں عرض کیتا سی 4 چیزاں ہر بندے نو پیاریاں نے وطن پیارا مال پیارا اولاد پیاری جان پیاری تے مولا حسین نے 4 چیزاں وار کے بخا چڑیاں آؤ میدان کربلا 18 سالہ چڑھ دی جوانی علی اکبر قربان ہو چکی ہے جان آفرین دے سپرد کر دی تھی پچھلے جمعے میں آپ دی شہادت تو انہوں سنائی اب تھوڑا جاگے پڑھنا چاہنا باری باری سب شہید ہو رہے ہیں مگر لکھاں سلام پیش کراں میں انہاں دی عظمت نو جڑے ڈولے ہی نہیں گھبرائے ہی نہیں حالانکہ تھوڑی جی گرمی ہے نا تے اسی پریشان ہو جانے بڑی گرمی جی جڑے بندے نو ملو گے نا پہلی گل یہ کرے گا سلام تو او خیر ہوگی گرمی والی جی بڑی گرمی ہوگی اسی تے معمولی جی گرمی برداشت نہیں کر رہے تے اسی پتہ نہیں کیڑے کیڑے لفظ بول جانے ہیں لیکن انہاں شہزادیاں دی گل سنو جنہ جان دی پرواہ نہیں کی تھی تسی نہیں سمجھے میری گل ساڈے کولوں تے معمولی جی گرمی برداشت نہیں ہوندی بابا جی تے جنہ جاناں نو ہی کچھ نہیں سمجھیا وہ جنہ اپنی جان دی پرواہ نہیں کی تھی کی جذبہ ہوئے گا انہاں دا اور کی محبت انہاں دے دلاں وچ دین مصطفیٰ دی سانو کی قدر ہوئے دین دی ازی تے 4 چھٹاں لے پن گرمی آجے زیادہ تاں سے مسیح تے جان دا پروگرام بدل لینے آج گرمی بڑی مسیح تے گرمی نہ لگ جائے سردی ہوئے تے تاں مسیح تے جان دا پروگرام بدل لینے ہوں ٹھنڈ بڑی ہے ٹھنڈ نہ لگ جائے بارش 4 چھٹاں لے پن تے مسیح تے جان دا پروگرام بدل لینے ہاں میں انہاں شہزادیاں دی داستان شروع کرن لگا تے دلاں تے ہاتھ رکھ کے گل سنیا جے میں تانوں میدان کربلا چ لے کے جا رہا ہاں انہاں شہزادیاں دیاں گلاں سنا رہا ہاں جنہاں اپنی جاناں دی پرواہ نہیں کیتی آکھیا ایک جان کی رب لکھاں جاناں بھی دے وے تے کملی والے دے دین تو وار کے وخا دیں آگے کیسا انہاں دا جذبہ ہے کیسی محبت ہے دین مصطفیٰ دے نال کیسی دین دی شمع روشن ہے انہاں دے سینے دے اندر ایسی محبت غالب آئی ہے کملی والے دی اور دین دی ایسی محبت نالے تربیت میرے نبی نے کی تھی نا تربیت میرے نبی دی نے آپ فرمائی سی تو پھر حسین کیمیں ڈول سکتے سن کیمیں پریشان ہو سکتے سن پریشان نہیں ہوئے میں تے گل کرنا ہونا اصلی مقام رضا سی کی سی بولو مقام رضا سی مقام رضا کی ہوں ہے میں جلدی جلدی ایک اشارہ دے دیا اللہ دے پیارے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام جدوں نمرود نے اگ جلا لی آپ نے سٹن لگے تے پانیاں دا خازن فرشتہ حاضر ہویا آن کے عرض گزار ہویا یا نبی اللہ میں پانیاں دا خازن اگر میں نو اجازت دیو تے میں اینا پانی لے کے آ جائیں اینی بارش لے کے آ جائیں اے ساری آگ بجھ جائے تے خلیل اللہ نے کی فرمایا فرمایا نہیں ہواواں دا خازن آیا حضور میں نو اجازت دیو اینی تیز ہوا لے کے آ جاؤں میں ساری آگ اڑا کے لے جاؤں گا خلیل اللہ علیہ السلام نے کی فرمایا نہیں حتیٰ
کہ جبریل علیہ السلام آئے فرشتیاں دے سردار آن کے کہنے لگے پیارے ابراہیم میں اتھے جانا جتھے آج تک کوئی نبی رسول کوئی نہیں جا سکیا تے کوئی عرض ہے کوئی بات ہے تے مینوں کو وہ میں اللہ دی بارگاہ چ عرض کر دینا تے خلیل علیہ السلام نے کی فرمایا فرمایا جبریل مینوں تیرے نہ کوئی حاجت نہیں جدے نا تے اگ وچ چلیا نا او دلاں چ پیدا ہون والے خیالاں نوں بھی جاندا ہے بڑی بریک میں بات سمجھانا چاہنا تھا تاکہ سارا قربانی دا فلسفہ سمجھ بچ آ جائے فرمایا جدے نا تے جا رہے ہیں نا وہ دلاں چ پیدا ہون والے خیالات بھی جاندا ہے انہوں پتہ ہے وہ جاندا ہے آکھیا پھر تسی دعا کیوں نہیں مانگ لیندے تسی او دے خلیل ہو واتخذ اللہ ابراہیم خلیلا اتنا بلند و بالا تانوں مقام ملیا ہے تے یار یار دی گل کدوں موڑدا ہے او دنیا تے یار یار دی گل نہیں موڑدا تے جڑا رب دا یار ہوئے جنہوں اللہ نے اپنا خلیل بنایا ہوئے دوست بنایا ہوئے نالے آکے دوست نالے او دی گل نہ مننے بولو تے صحیح نالے آکے میرا دوست تھے نالے گل نہ مننے نہیں ہو سکتا ایسا جبریل مشورہ دے رہے ہیں تسی چلو مینوں نہیں کہنا نہ کہو تسی آپ ہی کہہ لو فرمایا جبریل تو چلا جا میں جانا تے میرا یار جانے تیرے کہنے تے ایسا تھوڑا کہنا ہے لیکن اے مقام رضا سی اے مقام رضا سی مقام رضا کی ہوندہ ہے مقام رضا ہوندہ ہے اے گل تو انہوں سمجھ آگے نا تو انہوں پوری زندگی جتنے کوئی واقعہ کربلا شروع کرنے لگے گا نا تو انہوں سارا دا نچوڑ سامنے آ جائے گا کہ دا فلسفہ ہے بے قربانی دا اس واسطے میں سنا رہے ہیں بڑے پتے دی بات توجہ نال ابراہیم علیہ السلام فرمان لگے جبریل تو چلا جا مقام رضا ہے کہ اون جو حکم سانو تکلیف آوے پریشانی آوے بیماری آوے دکھ تکلیفہ ہون تے حکم ہاتھ اٹھاؤ تے اللہ کو لو منگو اللہ کو دعا منگو یا اللہ بیماری تو میں نے نجات دے یا اللہ میں نے شفا دے سانو دعا دا حکم دیتا گیا ہے لیکن مقام رضا دا نا نہیں ہے مقام رضا ہے دکھ آن تکلیفہ آن پریشانیاں دے پہاڑ آ جان ایسا زبان نال کہنا نہیں بولنا نہیں بس اے کہنا ہے جو سونا میرے دکھ وچ راضی میں سکھ نو چلے ڈاما ایوے مقام رضا اپنی ذات واسطے منگنا کچھ نہیں جے منگ لیا تو پھر مقام رضا نہیں ملنا یہ نبیان دی صفتے انبیاء دی صفتے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ بھی میدان کربلا دے اندر ماشاءاللہ تجھے پڑھے لکھے حضرات بیٹھے ہو باشعور حضرات بیٹھے ہو سوچ کے جواب دے آجے سوچ کے جواب دے آجے اگر حضرت امام حسین ایک بری ہاتھ چک لیں دے تے اللہ دی بارگاہ چ دعا مانگ دے اللہ دی بارگاہ دعا مانگ دے یا اللہ اس مصیبت نو ساڈے تو ٹال دے ایمانداری نہ دسیا جے نواسہ رسول دی نسبت بھی سامنے رکھیا جے تو آنا میرے پیر دی دعا بڑی چھیتی قبول ہوندی ہے کوئی آندہ میرے بابے دی دعا قبول ہوندی ہے کوئی آندہ فلان دی دعا بڑی چھیتی قبول ہوندی ہے کوئی آندہ فلان دی دعا بڑی قبول ہوندی ہے اوہ جنہ دے بوے دا صدقہ خیرات جدے کول ہوئے او دی دعا قبول ہوندی ہے کہ انہ دی اپنی دعا کیویں نہیں قبول ہو سکتی اگر امام آندے یا اللہ اس مصیبت نو ٹال دے تے سوچ کے جواب دے آجے کی خیال ہے مصیبت ٹلنی سی کہ نہیں سی ٹلنی اچھا بولو انہ دی دعا قبول ہونی سی کہ نہیں سی ہونی سی نا ایک بری امام کہہ دیں دینا یا اللہ انہوں نے پانی بند کیتا ہے بدبختہ نے یا اللہ تیرے نبی دا نواسا ہاں یا اللہ تیرے نبی دا پتر ہاں تیرے نبی دا خون ہاں اللہ تیری بارگاہ چ دعا کرنا یا اللہ اس مصیبت نو ٹال دے اللہ پانی دے دے میں حضور دے منبر تے بیٹھ کے قسم اٹھا کے آنا رب کعبہ دی قسم ہے اوے نہر فرات دا پانی کی شے وے جنتیاں نہراں نہر کوثر آب کوثر انہاں نہراں دا رخ کربلا ول موڑ دتا جاندا انہاں نہراں دا جنتیاں نہراں دا رخ کربلا ول موڑ دتا جاندا او زمین چ چشمے جاری ہو جاندے جے نواسہ رسول ایک باری آندے یا اللہ پانی چاہیدا ہے پر گل اے وے انہاں منگیا ہی کوئی نہیں انہاں منگیا ہی کوئی نہیں کیوں نہیں منگیا اس واسطے ادھر مقام رضا نظر آ رہا ہے
کہ جنہ دکھاں وچ دلبر راضی سکھ ہونا تو وارے دکھ قبول محمد بخشا راضی رہن آؤ مسلمان بھائیوں تو جو نہ سنیا جے ادھر کی ہویا واری واری سارے اپنی جانا دے نظرانے پیش کر رہے ہیں ادھر مصر میں آئیے او دیان رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پاویں چوک حسین دی اج بس نانے دا زندہ سلام رہ جائے مسلمان بھائیوں ان دلوں تے ہاتھ رکھ کے ذرا آؤ میں میدان کربلا لے کے جا رہا او منظر اپنی اکھاں دے سامنے لے آیا دے واری واری یکے بعد دیگرے سب قربان ہو رہے ہیں اپنی جانا دے نظرانے پیش کر رہے ہیں کیا جذبہ انہاں دا مسلمان بھائیوں ادھر کی ہویا ادھر جناب سیدہ سکینہ غازی عباس علمدار دے سامنے ہاتھ جوڑ دیا نے کہہ دیا نے چاچو جی ایک مطالبہ کرنا چاہنی ہاں چاچو ایک سوال کرنا چاہنی ہاں فرمایا شہزادی بول بٹیا بول کی مطالبہ ہے عرض کیتا چاچو جان یہ مطالبہ بھی اپنی ذات واسطے نہیں اے ویکھو میرا ننا جیا ویر علی اصغر 6 ماہ دی عمر ہے پیاس نال ہونٹ خشک ہو چکے ہیں زبان تالو نہ لگ چکی ہے چاچو جی مینوں پانی چند گھٹ مل جان میرا ویر پانی پی لوے میرے ویر دی زندگی بچ سکتی ہے غازی عباس کے سامنے سیدہ سکینہ اے مطالبہ کر رہی ہے نالے کہہ دیئے چاچو جی میرا وعدہ کرو پانی لے کے آؤ گے کہ نہیں فرمایا اے سکینہ میں وعدہ کرنا چاچو وعدہ کچا کر دے ہو کہ پکا آکیا سکینہ تینوں پتہ ہونا چاہیے میرا نام عباس ہے میں با وفاواں میری ماں نے میں نے کوئی سبق سکھایا سی عباس پتراؤ ساری زندگی گل یاد رکھنی ہے جدوں بھی کوئی تیرا تعارف پوچھے تینوں پوچھے تیرا تعارف کی ہے اپنا تعارف یہ نہیں کرانا میں حسین دا بھائی ہاں میں حسین دا ویر ہاں فرمایا یہ تعارف نہیں کرانا بلکہ جدوں بھی تعارف کرانا ہے یہ کہنا ہے میں حسین دا نوکر ہاں حسین میرا آقا ہے جدوں بھی تعارف کرانا ہے یہی تعارف کرانا ہے حسین میرے آقا نے وہ تے میرے آقا نے میں کیویں ہو سکتا ہے ایسے کرنا بے وفائی کر جاواں پکا وعدہ کرنا وا مسلمان بھائیوں ادھر وعدہ ہو گیا جناب غازی عباس علمدار نو سیدہ سکینہ نے پانی والا مسکیدہ تھمایا چاچو جی اے پانی والا مسکیدہ لے جاؤ میرے ویر نو پانی مل جائے مسلمان بھائیوں ادھر غازی عباس علمدار سواری تے سوار ہوئے نے پانی والا مسکیدہ کندھے تے لٹکایا ہے لے کے جدوں آئے نے امامی علی مقام دے کول ہاتھ جوڑے ہوئے نے آقا حسین میں نے اجازت عطا کرو آقا حسین نے سینے نہ لا لیا ہے فرمایا عباس تینوں پتہ ہونا چاہیے باقی میرے سارے ویر قربان ہو چکے نے ابو بکر بن علی قربان ہو چکے نے عمر بن علی قربان ہو چکے نے عثمان بن علی قربان ہو چکے نے سب شہید ہو چکے نے عباس تو ہی تے میرا ویر بچیا ہے تینوں اجازت نہیں جدوں غازی عباس نے نگل سنی ہے ہاتھ جوڑے آقا حسین میں تواڈی سکینہ نال وعدہ کر کے آیا اے وعدہ کر کے آیا اے پانی والا مسکیدہ لے کے آیا جدوں یہ نگل سنی ہے میرے امام نے اجازت عطا کیتی ہے مسلمان بھائیوں کی ہویا ادھر غازی عباس علمدار سواری تے سوار ہو کے ذوالفقار حیدری پھڑیے جدوں نکلے نے کس شیر کی آمد ہے رن کانپ رہا ہے بلکہ مورخین نے اتوں تک بھی لکھی ہے غازی عباس علمدار نو اللہ نے اینی قدو قامت عطا کیتی جی سواری تے سوار ہوندے نے بیٹھ دے نے مگر قدم مبارک زمین تے لگ دے نے
نے اتنی بڑی قد و قامت جسامت دا مالک غازی عباس علمدار او غازی عباس نکلے آئے جدے تے وفاواں بھی ناز کر دیاں نے او غازی ٹریا ہے جنہیں تے وفاواں بھی ناز کر دیاں نے مسلمان بھائیوں ادھر غازی عباس جدوں نکلے نے جڑا سامنے ہوندے غازی عباس دی تلوار اٹھ دی ہے گاجر مولی دی طرح کردی جا رہی ہے کافی تعداد اندر انہاں لائناں نو واصل جہنم کردے جا رہے نے کردیاں تلوار چلا دیاں انہاں دے وچوں گزردیاں ہویاں غازی عباس نہر فرات دے کنارے تے آ گئے نے سواری نو روکیا نہر فرات آئے نے جلدی نہ سواری تو اترے نے پانی والا مشکیدہ بھرنا شروع کیتا ہے پانی والا مشکیدہ بھریا کہ خیال آیا عباس ڈھونڈتے آیا ہے ایڈی مشکل نال نہر فرات تک پہنچے آئے 3 دن گزر گئے نے 7 محرم دا پانی بند ہویا ہے چل تو تے پانی پی لے اے لوگو غازی عباس دیاں وفاواں ویکھیا جے چلو بھریا پانی دو اپنے ہونٹاں دے قریب لے کے آئے جدوں پین لگے نے نظر ماری پانی ول پانی چوں سکینہ نظر آ گئی پانی چوں سکینہ نظر آئی خیال آ گیا آکھیا عباس یہ کیویں ہو سکتا ہے حسین دا ننا لال پانی نال تڑپدا ہوے پیاس نہ بلکدا ہوے تے میں پانی پی لواں یہ نہیں ہو سکتا بلکہ سواری نو فرمایا نہیں سواری ہے تو تے پانی پی لے سواری نے بھی پانی نہیں پیتا وہ بھی تے کہندی ہوے گی اے غازی عباس میں پانی کیویں پی سکنی آقا حسین پیاسے نے حسین دیاں بیٹیاں پیاسیاں حسین دا خاندان پیاسا ہے میں پانی کیویں پی سکنی اس سواری نے بھی پانی نہیں پیتا مسلمان بھائیوں ادھر کی ہویا غازی عباس علمدار نے مشکیدہ بھریا اپنے کندھے تے لٹکایا لے کے سواری تے سوار ہوئے نے خیمیاں دا رخ کیتا نی سواری چل خیمیاں وال چلیے سکینہ انتظار کر دی ہوئے گی حضرات دلاں تے ہاتھ رکھ لو سیدہ سکینہ امام دی شہزادی اپنے ویر علی اصغر نو لے کے چولی وچ پا کے سینے لا کے چم دی نال آندی ہے علی اصغر ویرا چپ ہو جاؤ چاچو گئے نے پانی لین واسطے انہیں پانی آ جانا ہے انہیں تینوں پانی مل جانا ہے علی اصغر نہ رو علی اصغر نہ رو مسلمان بھائیو ادھر سیدہ سکینہ علی اصغر نہ گفتگو کر رہی نے لان لڑھا رہی نے پیار اظہار کر رہی نے اوے سالا کوئی پرد ایسی نہ تھی وے کٹھ جنا تھی بارے ادھر غازی عباس علمدار پانی والا مشکیدہ کندھے تے لٹکا کے سواری تے سوار ہو چکے نے جدوں خیمیاں دا رخ کیتا ہے ابن سعد چلائے اٹھیا انہاں کیا ہو بدبختو جلدی کرو مقابلہ کرو روکو اگر پانی ایک گھٹ بھی خیمے تک چلا گیا قیامت تک کوئی یزید نظر نہیں آوے گا سارے یزیدی دنیا تو مٹ جان گے جلدی کرو اے پانی جانے نہ پائے مسلمان بھائیو ادھر ہو جناب غازی عباس دا رستہ روکن واسطے ایک لشکر جرار آیا ہے آن کے گھیرا ڈالنا شروع کیتا ہے مسلمان بھائیو بلکہ ایک لہی لگا پڑے آئے پانی والے مشکیدے جڑے کندھے تے لٹکایا ہے تلوار ماری ہے غازی دا بازو قلم ہو کے زمین تے گر گیا ہے غازی دیاں وفاواں میں کھیا جے ایویں تے غازی عباس با وفا نہیں آکھیا جاندا او ایویں لقب مشہور نہیں ہویا مسلمان بھائیو غازی نے جلدی دے نال اپنے بازو دی پرواہ نہیں کیتی او پانی والا مشکیدہ تلوار ہاتھ وچ پھڑی ہوئی سی غازی نے تلوار
تلوار سٹ دیتی پانی والا مشکیدہ پکڑیا دوجے کندھے تے لٹکا لیا دوجے کندھے تے لٹکا لیا خیال وے بس میں خیمے تک پانی لے جاواں سکینہ نال کیتا ہویا میرا وعدہ وفا ہو جائے میرا وعدہ پورا ہو جائے مسلمان بھائیو غازی عباس پرواہ نہیں کر رہے بازو دی دوجے کندھے تے لٹکا لیا پانی والا مشکیدہ او لئی لگا بھڑے آئے دوجے کندھے تے بھی وار کیتا دوجا بازو بھی قلم ہو گیا جدو دوجا بازو قلم ہویا ہے پانی والا مشکیدہ گرن نہیں دیتا علی دے لال نے گرن نہیں دیتا حیدر کرار دے پتر نے جلدی نہ جویں بھی ہویا او پانی والا مشکیدہ اپنے دنداں دے نال پکڑ لیا خیال وے ہن ذرا خیال کرے آجے دونوں بازو قلم ہوئے نے غازی عباس یا اکھاں چوں آنسو نہیں آئے کوئی پرواہ نہیں کیتی ادھر خیمیاں ول جدوں سواری نو پھر آواز دیتی ہے یہ سواری ہے چل خیمیاں ول چلیے موقع پا کے نکلن دی کوشش کیتی ہے ایک لین بدبخت گایا ہے سیدھا تیر دا نشانہ کھچیا اس پانی والے مشکیدے نو لگیا سارا پانی نکل گیا ریت گر گیا غازی عباس نے لکھیا میرا مشکیدہ خالی ہو گئے اے لوگو بازو کٹے نے عباس یا اکھاں نم نہیں ہویا جدو پانی والا مشکیدہ پٹیا غازی دیاں اکھاں چوں آنسو آ گئے غازی دیاں اکھاں چوں نعرہ جاری ہو گیا آکھیا خیمے والمو کر کے آندے نی سکینہ مینوں معاف کرنا لگ دے میرے کو وعدہ وفا نہیں ہونا مسلمان بھائیو بالآخر کی ہویا انہیں ادھر تیرہ دے میلے پینے انہیں وار ہوئے نے بعد نے لکھیا 350 دے قریب حضرت غازی عباس دے جسم تے زخم آئے نے انہیں زخم کھا کے غازی عباس جدوں سواریوں تھلے آئے نے اور یاروں بندہ جدوں اونچائی تو گردائے سب تو پہلے اپنے ہاتھ تھلے کردائے تاکہ میرا سر بچ جائے میرا چہرہ زمین تے نہ لگے اور یاروں ویکھو انہاں تے ہاتھ رکھیا جے جدوں غازی علمدار سواریوں تھلے آیا ہوئے گا کس انداز نہ گریا ہوئے گا کس بے دردی نال غازی زمین تے آئے بازو تے پہلے ہی کٹے گئے نے اے ہو شرط سی نامے دا دین رہ جائے بس دین رہ جائے دین رہ جائے مسلمان بھائیو غازی عباس علمدار بس جدو زمین تے گرے نے اینی آواز نکلی ہے یا آقا حسین مینوں بچاؤ آقا حسین نگاہ بڑھے نے غازی عباس زمین تے آ چکے سن جلدی نہ بس زمین تے گر دے آئیں جسم چون جان نکل گئی روح کف سے انسی تو پرواز کر گئی امام نے پڑھیا انا للہ و انا الیہ راجعون اللہ اکبر غازی عباس علمدار ادھر سیدہ سکینہ وہ انتظار کر رہی ہیں جدوں غازی عباس دا لاشا اٹھا کے امام خیمے والا آئے نے سیدہ سکینہ نے دیکھیا اکھاں چوں آنسو جاری نے اکھاں چوں آنسو جاری نے اللہ اکبر حضرات درد بری داستان پھر اگلے لفظ سنیا جے غازی عباس نے اپنی جان آفرین دے سپرد کر دیتی جام شہادت نوش فرما گئے ادھر ام لیلہ ام رباب کھڑیاں نے سیدہ سکینہ کھڑیاں نے اور ام لیلہ ہاتھ جوڑ کے عرض کر دیاں نے آقا حسین میں تواڈی بیویاں میں تواڈی زوجاں اپنی ذات واسطے کوئی آج تک مطالبہ نہیں کیتا اے ویکھو ننہ لال علی اصغر ہونٹ خشک ہو چکے نے زبان تالو نہ لگ چکی ہے
اکھاں پٹھیاں ہو چکیاں نے چند گھڑیاں دا مہمان مینوں میرا پتر لگدا ہے پیا آقا حسین میری عرضی ہے قبول فرماؤ میرے پتر نو لے کے خیمیاں چوں باہر تے نکلو یہ 6 ماہ دا لال ہے ہو سکدا ہے کوفی بھی تے صاحب اولاد نے ہو سکدا ہے کسے صاحب اولاد نو تواڈے پتر ول ویکھ کے اے تے رحم آ جائے کسے نو رحم آ جائے آقا حسین نے ایک رومال دے اندر اپنے 6 ماہ دے ننے لال علی اصغر نو لپیٹیا حضرات توجہ نہ سنیا جے امام نے انج سینے نہ لایا لا کے خیمیاں چوں باہر نکلے تے کوفی سمجھے ابن سعد آندا لگدا ہے حسین دا پروگرام بدل گیا ہے لگدا حسین دا ارادہ بدل گیا ہے لگدا ہے قرآن رومال وچ لپیٹ کے لے کے آ رہے ہیں اور یہ صلح واسطے آمادہ ہو گیا ہے لگدا ہن جنگ ختم ہونے والی ہے حسین ایگری ہو گیا ہے لیکن اینی گل ہوئی ہے آقا حسین اگاں بڑھے اور شہزادے نو سینے نہ لگایا سی انج امام نے چہرے تو کپڑا ہٹا کے تے علی اصغر دا چہرہ دکھایا او لینو عداوت ہے تے میرے نال دشمنی ہے تے میرے نال اوے 6 ماہ دا ننہ جے علی اصغر ہے او کچھ خیال کرو اپنی اولاداں نال لال لڈان والے ہو میرا پتر تے ویکھو بس امام دی زبان تے این لفظ آئے نے ابن سعد لعین بعد وقت بولیا کہنے لگا جلدی کرو حرمل دی طرف اشارہ کیتا حسین دے بھی پتر جانے نہ پائے جلدی کر حسین دے بھی لال جانے نہ پائے آؤ مسلمان بھائیوں تو جو نہ سنیا جے ادھر کی ہویا تیران دے میلہ نے سنو ہو گئے نے حرمل لعین بدبخت نے سیدھا تیر دا نشانہ کھچیا علی اصغر دا چونکہ چہرے تو کپڑا تے امام نے ہٹایا ہویا سی امام وخارے سن او لینو ہی میرا 6 مہینیاں دا ننا لالے اوے عداوت ہے تے میرے نالے دشمنی ہے تے میرے نالے کچھ خیال کرو لیکن اینی گل ہوئی ہے سیدھا تیر دا نشانہ لگیا علی اصغر دے ریش نالو نرم و نازک حلق اندر پیوست ہو گیا امام نے دیکھیا کم دے ہتھاں دے نال او تیر کھچنا شروع کیتا ہے ایک باپ تے پتر دا پیار کی ہوندا ہے تے پتر وچیاں مہینیاں دا ہوے امام جدوں گلے دے اندر او تیر نکالنا شروع کیتا ہے خون دا فوارا نکلیا شہزادے دیاں اکھاں پٹھیاں ہو چکیاں نے بس کی ہویا میرے امام نے آواز دیتی فرمایا اے علی اصغر پترا ذرا خیمیاں تک پہنچ لے تیری امی نو کی جواب دے مانگو او پترا ذرا خیمیاں تک پہنچ لے حضرات کی ہویا خون نہ بہ چکی ہے علی اصغر دی جان نکل گئی روح کفین سی تو پرواز کر گئی ہے امام نے پڑھیا انا للہ و انا الیہ راجعون علی اصغر نو چہرے تے کپڑا ڈال دیتا اسی طرح لپیٹ کے امام خیمیاں وال مڑ پہ جدوں خیمیاں چ داخل ہوئے نے امام دی بیٹی سیدہ سکینہ جلدی نہ لگا پڑی ہے ابو لگ دے میرا ویر پانی پی آئے ابو لے آؤ میرا ویر مینو دیو لگدا میرا ویر پانی پیتا اپنے آپ نہ گلا کر دیے پئی میرے امام نے فرمایا بٹیا ویکھ تیرا ویر نہر فرات دا پانی تے نہیں حوض کوثر دے جام پی آیا سکینہ تیرا ویر حوض کوثر دے جام پی آئے سیدہ سکینہ اے پین کولوں ویر جدوں جدا آئے شالا وچھڑن نویر کسے دے تین غون نمانیاں بینا جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا مسلمان بھائیو ادھر سیدہ سکینہ نے جدوں ویکھیو غش کھا کے زمین تے گر گئی آنے ہوش آیا اکھاں کھلیاں پھر علی اصغر نو پکڑیو سینے نہ لا لیا ہے
شالا کوئی پردیش نہ تیوے ککھ جنہ تھی پارے مگر مسلمان بھائیو میرے امام نے اپنے شہزادی دے سر تے ہاتھ رکھ کے فرمایو بٹیا سکینہ نارو حوصلہ رکھ بیٹو اسی صابرہ دی اولادا اسی صبر کر کے دکھانا ہے بیٹوں امام نے صبر دا درس دے کے خاموش کرا دیتا مسلمان بھائیو ام لہلا دیا اکھاں بھی آنسو برسا رہی آنے ام ربا بھی اکھاں چو آنسو جاری نے او یارو میں عرض کیتے کسی دا ایک پتر چلا جائے او باپ کندہ نو ٹکرا مار دے ماں خس کھا کے گر جاندی ہے بہنا بیوش ہو کے گر جاندی آنے آئے ساڑا ویر چلا گیو ماں آندی ہے آئے میری آنکھاں دا تارا چلا گیو باپ نو لکھ دلاسے دے وہ یارا نارو حوصلہ رکھ چپے ہو جاؤ تو یاندہ کیویں حوصلہ کرا میرا جوان پتر چلا گیا میری آنکھاں دا تارا چلا گیا تو میرے جگر دا ٹکڑا چلا گیا میرے دل دا سہارا چلا گیا باپ روندہ ویکھیا نہیں جے جاندہ او یارو ایک پتر جائے تو میں برداشت نہیں کر دے اولادہ والے ہو میرے آقا حسین والے کو جوان پتر بھی قربان ہو چکے لے پانجے بھی قربان ہو چکے نے بھتیجے بھی قربان ہو چکے نے بھائی بھی قربان ہو چکے نے سارا خاندان قربان ہو چکیا ہے اینا لال تھی امین ادا علی اصغر رہ گیا سی امام دا وہ بھی شہزادہ جان قربان کر گیا ہے امام پتھر دا لاجا لے کے آسمان اول نظرائیں اٹھا لیا مولا میری للی قربانی بھی قبول فرما لے اللہ میری للی قربانی بھی قبول فرما لے جنہ دکھا وچ دل پر راضی سکھ انہاں تو وارے دکھ قبول محمد بخشا راضی رہن پیارے اپنے ننے لال نبی امام نے اٹھایا ہویا ہے عرض کر رہے ہیں خون نالو ننہ جا لاشا بھی لت پاتے مگر امام دی پائے صبات لغزش نہیں آئی عرض کیتا مولا میرے تے راضی ہو جا اللہ میں تیرے نبی دا نواسا تیری رضا وچ اس حال وچ بھی راضیاں اللہ میں تیری رضا تے اس حال وچ بھی راضیاں حتیٰ کہ سارا خاندان ذبح ہو گیا حضرات میں کتھو لفظ لے کے آما امام عالی مقام اس دین متین واسطے انیاں قربانیاں پیش کیتیاں انیاں قربانیاں پیش کیتیاں تاریخ امت مسلمہ انہاں قربانیاں نو فراموش کرنا چاہے بھی تے نہیں کر سکتی کوئی بھولنا چاہے بھی تے نہیں بھول سکتا کیویں کوئی بھولے گا ہر اذان سانو دس رہی ہے اے مولا حسین دا صدقہ ہے ہر مسجد آن والی آواز سانو دس رہی ہے یہ جڑی اذان دی آواز آ رہی ہے نا اے جڑی مسجداں چ رونقاں لگیاں نے نا اے مسجداں جڑیاں آباد نے نا عاشقان مصطفیٰ دے نال مسجداں بھریاں نے یہ مولا حسین دا صدقہ بھریاں نے مولا حسین دی قربانی دا صدقہ ہے اے اس قربانی دا صلہ ہے وگرنہ ہر گھر دے اندر یزید ہوندا او یزیدی مشن اللہ اکبر حضرات مٹ گیا حسینیت دا نعرہ قیامت تک لگدا رہنا ہے حسین ادوں بھی زندہ سی حسین اج بھی زندہ ہے حسین قیامت تک زندہ ہے قتل حسین اصل میں مرگ یزید ہیں اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد بقیہ انشاءاللہ آئندہ جمعے میں جتے بات چھوڑ رہے ہیں انشاءاللہ امام حسین دی شہادت اور واپسی کربلا دیاں باتاں میں تو اڈے گوش گزار کرانگا